کدھر دیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید السلام علیکم. اللہ رحیم و کریم دی کتاب مبین دے وچوں
مبین دے وچوں جس مقام عظیم دا ترجمہ میں اس وقت عام فہم اپنی اور تہاڈی پنجابی زبان دے اندر تہاڈے گوش گزار کیتا ہے، پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا اولتیاں سپارے دا رکوع تیسرا، سورت دا نام سورہ قلم، سورت دا ابتدائی مقام۔ اللہ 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 والو، موسم دی شدت پیش نظر اور وقت کی نزاکت پیش نظر میں اس وقت کسی تمہید تفصیل اور تطویل کی طرف نہیں جانا چاہتا، قبل اس سے کہ میں اس مقام ذی شان دیتا کچھ معروضات اور گزارشات پیش کرا، بڑے ادب و احترام نال تہاڈی خدمت کے اندر آغاز وچ ہی یہ اپیل کر لینا مناسب سمجھنا کہ جب تک تھانوں خدا تعالی دے اس پاکیزہ گھر دے اندر تشریف رکھن دی توفیق نصیب ہوئے، تب تک پوری خاموشی نال مکمل سکون نال ہمدن اور سراپا گوش بن کے آج رات رب لیکھے لگا کے رب العالمین دا قرآن سنو اور جناب رحمت للعالمین دی شان سنو۔ بیبیاں دا احترام اپنی جگہ ہے، لیکن سنو کسی دوست دا اور کسی بیوی دا احترام قرآن نالوں زیادہ نہیں۔ ٹیپ ریکارڈ والے اپنی ٹیپ ریکارڈ ایک دفعے سیٹ کر لیں، جی ٹیپ ریکارڈ ساتھ نہ دے اور صبح شہزاد کیسٹ ہاؤس تو بنیا بنایا اور پریا برایا کیسٹ حاصل کر لیں، سارے واسطے پریشانی کا سبب نہ بنے، نہ میں کسی نے اجازت دیا گا۔ پوری دل جمی نال اور پورے انہماک تے مکمل استغراق نال آج اللہ کا قرآن اور جناب مصطفیٰ علیہ السلام دی شان میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے، انشاءاللہ الرحمن
میں کوشش کروں گا میڈیا سروس کہ اپنی معروضات اور گزارشات نو ایسے مقام سے مرکوز رکھا اور یہ تحت محدود رکھا. اللہ میری حاضری اور تساں تمام احباب کی تشریف آوری نو شرف قبولیت نہ نواز دے. میرے تو پہلے اور میرے بعد بھی کئی تقریراں ہو چکیاں نے اور ہوندیاں رہن گیا. مینو بہ جا جانور ہی آئے ہوتے ہیں. ہاں جی مینو یہ معلوم ہوا کہ پچھلے مہینے اہل حدیث نو تھوک دے حساب نہ گالیاں دیتی گئی. ادو پچھلے مہینے جڑا محرم دا سی گالیاں دیتی گئی سن پیغمبر کے صحابیاں محرم سے نہیں. اگوں ربیع الاول دا چڑھ پیا گالیاں دیتی گئی وہابیاں. محرم چ گالیاں ملیاں صحابیاں نو، ربیع الاول چ ملیاں وہابیاں نو. صحابیاں دا تے وہابیاں دا آپس وچ گہرا تعلق. تے محرم وچ گالیاں کڈن والیاں دا تے ربیع الاول چ کڈن والیاں دا آپس وچ گہرا تعلق. لیکن سنو آج یزدانی حاضر خدمت اللہ نو گواہ بنا کے میں یہ وعدہ کرنا تے اعلان کرنا ساری تے روایات ہی ہے کہ جنیاں یار لوگوں نے سانو گالیاں دیتی نے اسی اج اونیاں قرآن دیا ایتاں سناؤ. لوگوں دیا گالیاں تو گھبرایا نہ کرو. لوگوں دیا گالیاں سانو گھیو دیا نالیاں. وہ گالیاں کڈن گے تو کام ساڈا بنتا ہے. بولو کم کوئی آ کے بد زبانی کرے، بد اخلاقی کرے، بدتمیزی کرے یا کسی قسم کی حماقت کرے، اہل حدیث سے تبرہ کرے، سب کو ختم کرے، لان تان کرے تے کام انہاں دا بگڑے گا، ساڈا انشاءاللہ بنے. انہاں دے جلسیاں نال کام ساڈا بندا ہے کیونکہ مولوی تلنگے لفنگے آتے ہیں، بازاری زبان استعمال کرتے ہیں، انہاں دے بلان والے بھی آوازدار ہو جاتے ہیں، بیدار ہو جاتے ہیں. گل ساڈی بنتی ہے. بولو گل اساں ہوں انشاءاللہ اساں قرآن سنا جانا ہے، آقا دا فرمان سنا جانا ہے، پھر بھی گل ساڈی بن جائے. سانو دونوں پاسے فائدہ پہنچ رہا ہے اور ہر جگہ پہنچ رہا ہے. الحمدللہ میرے دوستو، اللہ رب رحمان دے مقدس قرآن دے وچوں جس مقام دی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اس مقام
ذی شان دے اندر اللہ عظیم و برتر نے پیغمبر زمان آقا دو جہاں سرور کون و مقام ماہ درخشاں صاحب قرآن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان رحمت للعالمین اور شان خلق عظیم کا تذکرہ کیا ہے. ان آیات کے نازل ہون کا پسے منظر تہے منظر اور پیش منظر یہ ہے کہ آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم وہابیو درود دی ایک چھل پی جائے جی سمندر کے پانی کی چھل پہ محمد صلی اللہ علیہ وسلم میرے پیر و مرشد علیہ الصلوۃ والسلام نو مکے دے ظالماں نے جسمانی تکلیفاں پہنچائیاں مکے دے کافراں تے ظالماں نے میرے آقا علیہ السلام نو روحانی تے قلبی تکلیفاں بھی پہنچائیاں. جسمانی دکھ یہ پہنچائے کتے میرے آقا علیہ السلام نو پتھر مارے کتے میرے پیر و مرشد علیہ السلام دے سر پاک میں پورا پایا اور نہ ظالماں نے میرے آقا کی راہ میں کانٹے کھلارے اور نہ ظالماں نے میرے پیر و مرشد علیہ السلام دے گل پاک میں کپڑے پائے تے تھا دین کی کوشش کی تھی اور نہ ظالماں تے مشرکاں نے آمنہ دے لال علیہ السلام نو 2.5 سال تک شیب ابی طالب قید کر دیتا اور نہ ظالماں نے میرے پیر و مرشد علیہ السلام نو تلواراں نال للکاریا کہتے ساتھیاں نو سلگ دیاں گولیاں تے لٹایا بلال جیسے نو لتاں نال رسیاں بن بن کے تپتیاں ریتاں تے کسیدیا جسمانی تکلیفاں بھی دتیاں تے انہاں ظالماں نے میرے تے تواڈے آقا علیہ السلام نو روحانی تے قلبی تکلیفاں بھی پہنچائیاں. روحانی دکھ انج دیتے کہ کتے میرے مصطفیٰ علیہ السلام نو گالیاں دتیاں. آخو معاذ اللہ. پتہ یہ لگا کہ مشرکاں دا کوئی نواں سیوا نہیں گالیاں دینیاں انہاں دے وڈے ساڈے پیر و مرشد نو بھی گالیاں دیندے رہے. میرے آقا علیہ السلام نو ایک کافر آ کے آندا ہے اے لوگوں اے محمد نہیں جے مزمم ہے. آخو معاذ اللہ. اے دا نام مزمم ہے. آقا سن رہے ہیں. ایک ہور آیا تے آن کے آندا ہے توبہ اللہ میری توبہ. آندا اے محمد صلی اللہ علیہ وسلم اے پتر تیرے مر گئے نے تے دھیاں باقی رہ گئی نے. میرے آقا دیا 4 بیٹیاں تے 4 بیٹے. رب دیا مرضیاں 4 بیٹیاں جوان ہوئیاں انہاں دے نکاح ہوئے گھر بار والیاں بڑیاں. انہوں کون آکھے تو انج نہیں تے انج کر. تے 3 بیٹے مکے چ ہوئے چوتھا جا کے مدینے چ ہویا. جہے بیٹے 3 مکے چ ہوئے یکے با دیگرے وہ بیٹے پیدا ہوندے گئے تے رب نو پیارے ہوندے گئے. دین والے نے اپنی مانتا واپس نہیں لیا تے وہ کافر کی آندا اے محمد صلی اللہ علیہ وسلم
پتراں دے نال ہی بندے دا نام رہندا ہے، بھراواں نال باواں بندیاں نے۔ جب تک تو زندہ تیرا نام زندہ ہے، جدو دنیا تو تر جائے گا تیرا نام و نشان مٹ جائے گا۔ دھیان رہو لوگوں، اے محمد اب تر ہو گیا ہے۔ پتا جی پنجابی کی مانا یہ ہے اوترا نکھترا ہو گیا۔ آخو معاذ اللہ۔ دیکھا کہ کافر کو نویاں گالیاں نہیں دین لگے، تم کٹ ہے اب تر، ادھر گالیاں کرتے ہیں اور میرے مستفا تے کیچڑ اچھالتے ہیں۔ اور صدقے جاواں میرے مستفا دا خدا میرے مستفا والوں دفاع کرتا جا رہا ہے۔ سونے تو نہ پریشان ہوئی، دل شکستہ نہ ہوئی، میں آپ جواب دے لوا گا۔ آواز آتی ہے کل کوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ اے میرے محبوبہ، اے آندے نے تیرے حقیقی بیٹے فوت ہو گئے نے تے ہن تیرا نام و نشان مٹ جانا ہے۔ فرمایا محبوبہ گھبرائی نہ، انا اعطیناک الکوثر، جے تیرے تین بیٹے فوت ہو گئے نے تے تو پریشان نہ ہو۔ الکوثر، میں تینوں اتنی روحانی اولاد دے دیواں گا کہ تیری روحانی اولاد قیامت دیاں کندھاں تک آتی رہے گی، درود و سلام دیاں بارشاں پاندی رہے گی۔ تیری روحانی اولاد تیری امت آتی رہے گی، درود و سلام دے کرے تے پھل نچھاور کرتی رہے گی۔ اے میرے محبوبہ، اے تیری روحانی اولاد آتی رہے گی، محبوبہ تیری عظمت دے ڈنکے کھڑکاندی رہے گی، اے روحانی اولاد تیری آتی رہے گی۔ سونے تیری شان دے بڑے لہراندی رہے گی، جب تک تیری امت کا بچہ بچہ پیدا ہوتا رہے گا، کائنات وچ تیری عظمت دیا تمانا پیدیاں رہن گیاں، تیری شان دے چرچے ہوندے رہن گے۔ پاکستان ہوئے، ہندوستان ہوئے، افغانستان ہوئے، انگلستان ہوئے، عرب ہوئے، عجم ہوئے، شمال ہوئے، جنوب ہوئے، خشکی ہوئے، تری ہوئے، پہاڑاں دیا چوٹیاں ہو، دریاواں دیا گہرائیاں ہو، پاویں فضا ہوئے، پاویں ہوا ہوئے، پاویں مکی ہوئے، پاویں مکان ہوئے، پاویں فرش ہوئے، پاویں عرش ہوئے، جتھے اکھاں پیراں وچ 24 گھنٹیاں وچ خدا دا نام بلند ہوندا رہے گا، محبوبہ تیرے بھی نام دے چرچے ہوندے رہے۔ کوئی دنیا کی طاقت تیرے نام کو مٹا سکتی، تیرے نام نو مٹان والے کا اپنا نام مٹ جائے گا۔ ان شانئک هو الابتر، تیرا تے جدو نام آئے گا درود و سلام دیا چھلا پہ جان گیا، تیرے دشمنوں کا جدو نام آئے گا اول تے کوئی لے گا نہیں، جے لے گا تے لفظ لعنت نہ لے گا۔ دیکھے ایک اور موقع آیا، ایک ظالم نے آخیا اے محمد صلی اللہ علیہ وسلم، اے تیرا رب غصے ہو گیا تینوں چھڈ گیا، تے کئی دن وہی نہ آئی تے کہنے لگے رب غصے ہو گیا۔ اور اللہ جواب دینا، بولو اللہ جواب دینا، فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی، مینو ضحیٰ دی قسم، مینو رات دی قسم جدو چھا جاندی ہے، ما ودعک ربک وما قلی، اے میرے محبوبہ تینوں تیرے رب چھڈیا بھی نہیں، تیرے تے غصے ہویا بھی نہیں۔ میں تینوں
تینوں چھڈ دیا میں تے ادو نہ چھڈیا جدو تیرا باپ تینوں چھڈ کے تر گیا اجے تو دنیا تے نہیں سے آیا عبداللہ تینوں چھڈ کے چلا گیا پر ماں ودا کا رب کا وما گلا میں تے ادو بھی تینوں نہ چھڈیا اے میرا محبوبہ اجے تو ویکھ لے دنیا تے آیا ہی ہے عرب دیاں ساریاں تائیاں تینوں چھڈ گئیاں یتیم سمجھ کے منہ پھیر گئیاں پر ماں ودا کا رب کا وما گلا میں تے ادو بھی نہ چھڈیا تینوں حلیمہ دی جوڑی وچ پا دیتا اے میرا سونے نبیا 6 سال کی تیری عمر سی تے تینوں تیری ماں نہیں چھڈ گئی پر ماں ودا کا رب کا وما گلا میں تے ادو بھی تینوں نہ چھڈیا اے میرا محبوبہ 8 سال دی عمر نو پہنچیا تے تینوں تیرا دادا بھی چھڈ گیا پر ماں ودا کا رب کا وما گلا میں تے تینوں ادو بھی نہ چھڈیا اے میرا نبیا تو جوان ہویا اپنے بھی بیگانے تے بیگانے بھی بیگانے پر ماں ودا کا رب کا وما گلا میں تے تینوں ادو بھی نہ چھڈیا دس میں ہی چھڈ دیتا ہجرت دی راتی تیریاں کون حفاظت کردا میں چھڈ دیتا بدل وچ تیریاں امداداں کون کردا میں چھڈ دیتا بہت وچ تیریاں نصرتاں کون کردا جے میں چھڈ دیندا خندق تے خیبر وچ تیریاں حفاظتاں کون کردا جے میں چھڈ دیندا اے میرا محبوبہ مکے تے تینوں فاتح کون بناندا جے میں چھڈ دیندا اے میرا سونیا جے میں غصے ہو جاندا 7 آسماناں دا تینوں معراج کون کرواندا انہاں تانا ماریا رب جواب دے رہا ہے اور میرے وال ذرا دھیان کریا جے جہاں میں آج آتا پڑھیا نے نا یہ پتا جے کیوں نازل ہوئی اور کافر آئے تے آندے نے یا ایو الذی نزل علیہ الذکر انک لمجنون اے او شخصا جس تے ذکر نازل ہویا انک لمجنون قرآن سن لا قرآن وہ ظالم آندے نے انک لمجنون اے محمد صلی اللہ علیہ وسلم تو پاگل ہو گیا تو دیوانہ ہو گیا آنکھوں معاذ اللہ آندے نے انک اے 14واں سپارہ دے آندے نے انک لمجنون تو دیوانہ ہو گیا تے ہن رب جواب دین لگا اللہ فرماندے نے نور والکلام وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم اللہ قرآن دے نور نال انہاں دے سینے منور فرما اللہ اج قرآن دی خوشبو نال انہاں دے دماغ معطر فرما قرآن دیا زیاد آڑیاں تواڈے سینے تے ہوندیاں جان گیاں سن لو نا ذرا اللہ جواب دیندے نے نون والکلام وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم فرمایا مینو قسم دعا دی مینو قسم قلم دی وما یسطرون جو لکھتے ہیں وہ دیکھو نا 3 قسمیں چکیاں نے بولو کنیاں